جی السلام علیکم دوستو، تے ایہہ جے جناب ڈاگ، ٹھیک اے، نظر آ رہیا تہانوں۔ ایہہ اسیں دینا جی بالکل فری، نہ کوئی روپیہ نہ کوئی پیسہ، ٹھیک اے۔ ایہہ اسیں پچھلے دناں چ میں تے احمد لے کے آئے سی اک دن بارش دے وچ، تسیں ویکھیا ہونا۔ ایہہ اوہی ڈاگ آ تے ایہہ جناب عالی اسیں لے کے آئے سیگے۔ ایہہ اپنے اک دوست نے ایتھے فیصل آباد دے، اوہناں نے لے کے اپنے کسے کزن نوں دتا سی فری۔ اوہناں دا کزن کوئی سانبھ نئیں ہویا تے اوہناں نے کہیا، "جی ارسلان بھائی لے جاؤ، جنے دا وکدا اوہنوں ویچ لوو۔" میں کہیا، "اسیں 3 دن رکھنا، جے 3 دن ایہہ وک گیا ٹھیک اے، نہ وکیا چوتھے دن اسیں جیہڑا نا تے اسیں ایہنوں توں بعد جیہڑا نا فری والے ایڈ تے لا کے تے فری دے دینا کسے نوں۔" میں کہیا، "میرے کول سپیس نئیں ہیگی تے میں رکھ نئیں سکدا۔" اج اوہناں نال میری گل ہوئی، اوہناں نے کہیا، "جس طرح تہانوں صحیح لگدا جناب تسیں کر لوو، ٹھیک اے۔" ایہہ نہ میں خریدیا سیگا، تہانوں سدھی گل دساں، ایہہ اس بھائی نے مینوں دتا، اوہناں نے کہیا سیل کر لوو تے سیل کر کے جناب عالی کچھ اپنا رکھ لئیو تے کچھ ساڈا سانوں دے دیو۔ تے میں کہیا جی ایہہ نئیں وکنا چھیتی، ایہہ مکس بریڈ آ، ٹھیک آ، پوائنٹراں دا وی تے لیبریاں دا وی کراس آ، یعنی ماں لیبرے پوائنٹر آ یا باپ لیبرے پوائنٹر آ، تے مکس دو تن نسلاں مکس ہو جاندیاں نیں۔ مکس اس طرح کہ پیور پوائنٹر نئیں ہیگا، ٹھیک اے، یعنی ماں لیبرے پوائنٹر ہو سکدی، باپ ایہدا پوائنٹر ہو سکدا، یا ایہدا باپ لیبرے پوائنٹر ہو سکدا، ماں پوائنٹر ہو سکدی۔ بہرحال ایہہ کہ اچھی چیز آ، بھونکدا بھونکدا وی اے رات نوں، ٹھیک کردا۔ بہرحال میں ایہناں جانوراں نوں پسند نئیں کردا، ٹھیک اے۔ میں تہانوں پتہ کہ میری شوق ہیگا ذرا تھوڑا جیہا دوسرے گلٹیر وغیرہ، کوئی ورکنگ ٹائپ جیہڑیاں بریڈاں نیں۔ تے جناب احمد دے ہتھ پھڑیا، تہانوں تسلی نال چیک کراؤندے آں۔ ایہہ میں تہانوں دس دیواں کہ اک تاں میں اپنے کسے تعلقات والے نوں نئیں دینا، ٹھیک آ، کہ میں فری دینا، ایہہ نئیں ہو سکدا۔ ہن تسیں کہوو کہ میں جی اپنا کسے نوں فری والے نوں دے دیواں، اک تے کسے فری والے تعلق والے نوں نئیں دینا۔ ایہہ دیواں گے اسیں اک قرعہ اندازی دے حساب دے نال، ٹھیک آ، جس طرح کہ جداں لکی ڈرا یا ہوندا نا، اس طرح اسیں تہانوں دیواں گے تاکہ اس بندے تک پہنچے کہ جیہڑا واقعی کہوے کہ ارسلان بھائی نے جے سانوں چیز دتی اے تے بالکل فری دتی اے، ٹھیک اے۔ ایہہ میں پہلے تہانوں دس رہیا، میرا تعلق والا بندہ، میرے جانن والا، میرے رابطے دے وچ کوئی بندہ وی مینوں ایداں کانٹیکٹ نہ کرے۔ واٹس ایپ تے مینوں میسج کرو، اپنا مکمل نام، اپنا سٹی نام، ہر چیز جیہڑی لکھ کے بھیجو۔ تے زیادہ نئیں، پہلے کوئی 30 کو بندے رکھنے آ، ٹھیک اے۔ جیہڑے پہلے 30 دا بندیاں دا آ گیا، نالوں نال نوٹ کری جانا آ۔ 30 بندے پہلے جنہاں دا کمنٹس آ جان یا واٹس ایپ تے میسج آ جان، کالاں نئیں میں سننیاں، تہانوں پہلے دس دیواں میں، ٹھیک آ۔ واٹس ایپ تے اپنی ڈیٹیل یا کمنٹس دے وچ اپنی ڈیٹیل دسو، اپنا نام، اپنا سٹی دا نام، اپنی ولدیت پورا لکھ کے یا کمنٹس دے وچ۔ پہلے 30 جیہڑے پہلے ہون گے، ایہدا تہانوں ایہہ فائدہ ہوئے گا کہ میں کسے وی وقت کسے وی چیز نوں اناؤنس کراں گا، کوئی وی تہانوں گفٹ دیواں گا، جس طرح احمد نوں دتا سیگا، مگر میں دس کے نئیں دینا، میں ایسے طرح ای دینا آ تے تعلق والے بندے نوں نئیں دینا، تاکہ اس بندے تک پہنچے جیندا شوق وی ہووے تے اوہنوں سانبھے وی، کرے وی، ضرورت وی۔ ہو سکدا کہ میں گلٹیریے بچے دیواں، میں جرمن شیفرڈ دیواں، اوہ میں تہانوں نیکسٹ ویڈیو دسدا رہواں گا۔ تسیں دعا کریا کرو، میری ویڈیو شیئر کریا کرو، تاکہ جن میں پیسے جنے کماواں گا تے تہاڈا وی نال شوق کرواواں گا۔ تے اج دی ویڈیو شروع کرن لگے آں۔ تہانوں اصول میں پہلے دس دتے آ، واٹس ایپ تے میسج کرنا وا، نمبر میرا سکرین تے چل رہیا، ٹھیک اے۔ فری ڈاگ دینا سی، کوئی پیسہ نئیں لینا، اور آ کے فیصل آباد توں میری لوکیشن توں لے کے جانا، ایہہ پہلی شرط آ۔ دوسری شرط اے، جے کوئی بندہ کہندا جی اسیں کارگو کروا دیو، سانوں بھجوا دیو، تے منڈی بہاؤالدین تے اٹک توں علاوہ اسیں بھجوا سکدے آں، اوہدے اسیں پیسے لینے آ، ٹھیک آ۔ بس دے کارگو دے وی چارجز اسیں لینے آ، جیہڑا کرایہ لگنا اوہ الگ ہونا وا۔ اسیں اپنا جیہڑا آن جان دا خرچہ جیہڑا سارا لینا وا، اوہ الگ لینا۔ میں تہانوں پہلے دس رہیا کہ جھوٹھ بول کے یا غلط بیانی کر کے اسیں بھائی تہاڈے کول پیسے نئیں لینے۔ کیوں؟ تہانوں وی پتہ کھپت بندی آ، جانا پیندا وا، بارش ہوندی آ، ہر چیز جیہڑی ہوندی اے مشکل ہوندی اے، فیر بارش چ وی جانا پیندا۔ میں تے احمد اودوں بارش دے وچ گئے۔ احمد، کنی بارش پیندی جدوں آپاں روسی دکھا کے آئے سی؟ اسیں گلے ہو کے آئے آں۔ سارے اسیں بھج گئے سی کہ مشکل ہوندی اے، ظاہری گل آ، اپنا ٹائم کڈھ کے جانا بھائی، اوہدے اسیں تہاڈے کول چارجز لینے آ۔ جے تسیں کارگو کرواؤ، جے تسیں ساڈی لوکیشن توں آ کے لے کے جاؤ، اسیں تہانوں بالکل فری دیواں گے۔ ویڈیو سٹارٹ کردے آں، ڈاگ تہانوں چیک کرا دینے آں۔ جس کسے نوں پسند ہووے، اوہ جناب واٹس ایپ ٹیکسٹ کرے یا کمنٹ سیکشن چ اپنا جا کے اپنا نام، اپنی ولدیت تے اپنی سٹی نیم دس دے۔ ولدیت اس کر کے کہ مکس نہ ہو جان، ٹھیک اے، نال اپنی سٹی دس دے۔ لائیو قرعہ اندازی کراں گے، ویڈیو بناواں گے، جس بندے دا ناں نکلیا اوہ جناب آ کے ساڈے کول لے جاوے۔ جے اوہ چاہندا کہ میں کارگو کرواؤنا وا تے اوہدے پیسے اوہنوں دینے پینے آ۔ جے اوہدے پیسے اک دن جس بندے نے نہ دتے تے اسیں جیہڑا اوہن توں بعد تن پرچیاں کڈھاں گے، ٹھیک آ۔ جے پہلا سب توں اوہنوں دیواں گے، جے اوہ پیسے اک دن چ نہ بھیجے، دوسرے نوں دے دیاں گے، دوسرا نہ بھیج سکے تے فیر اسیں تیسرے بندے نوں دے دیاں گے، ٹھیک آ۔ تن پرچیاں اسیں کڈھاں گے، کیونکہ اس دفعہ، پچھلی دفعہ وی ایداں میرے نال ہویا سی نا، میں فری بچے ونڈے تے بندیاں نے مینوں کہیا جی اسیں بھیجاں گے تہانوں، کارگو دے چارجز بھیج رہے آں، کر رہے آں، تے وچ کوئی بندیاں نے مس ہو گیا، اوہناں نے پیسے نئیں بھیجے، تے ایداں مشکل ہوندی آ، فیر بندہ کسے ہور نوں وی دین جوگا نئیں رہندا ہیگا۔ جی ٹھیک اے دوستو، تے ایہہ جانور جے صحیح اے، راکھی روکھی وی کردا وا، بولدا وی آ۔ احمد، کھڑا کر ذرا ایتھے نوں۔ ٹھیک اے جی، کن شن وی تہانوں دکھا دینے آں ایہدے۔ تے اک دن تاں کھل کے نس گیا جدوں اسیں لیاندا سیگا۔ فیر ایہنوں میں پنجرے چ تاڑیا سیگا تے پنجرے چوں اسیں اج کڈھیا جے ایہنوں۔ ایہہ ویکھ لو، ٹھیک اے، کن شن ایہدے دیکھ لو۔ ایہہ میں توڑ ذرا، توڑ کے دکھا۔ پورا ایکٹو آ، کھاندا پیندا وا، صحت مند آ، کوئی بیمار ٹھمار نہیں ہیگا۔ نسا کے لیا ذرا احمد۔ ٹھیک اے، ایہہ نہ کہیو کہ بیمار ٹھمار کے تاں دین لگے آں۔ احمد، لے آ، واپس لے کے آ۔ موتی، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ٹھیک اے، آہ دیکھ لو۔ اوہ میلا نس کھل گئی۔ اوہ رسا کھلا ہویا سی، ایہناں توں بنھ کے آیا۔ چھڈ دے، میں پیسے لئی دے دتی۔ پرے کر تھوڑا جیہا، تینوں پرے کر۔ ایدھر نوں آواز مار، کتی ول نوں کر ذرا ایہنوں، پچکار ذرا۔ ٹھیک اے جی، ایہہ چیک کر لوو، ایہہ ڈاگ آ جیہڑا اسیں فری دے رہے آں جی۔ ٹھیک اے، بالکل فری اے، کوئی ایہدا اسیں پیسہ نہیں لینا تہاڈے کولوں جناب۔ ایہہ جس بندے سانوں لے کے دتا سیگا، اوہناں نوں وی اسیں دس دتا بھائی کہ جی اسیں ایہہ فری ایڈ لا کے دے دینا جی، ویڈیو اوہناں نے وی دیکھ لینی آ۔ تھوڑا پچھے رکھ، ٹھیک اے، ایہہ دیکھ لوو۔ تے اسیں ایہہ نہیں کہندے کہ صرف تہانوں کوئی چند ویوز لین دی خاطر کہاں گے فری، اسیں بالکل تہانوں فری دیواں گے۔ اوہدی شرط تہانوں میں دس دتی اے، جو ساڈی ریکوائرمنٹ ہیگی اے۔ کارگو کرانی تے اوہدے اسیں اپنا خرچہ وی لینا جناب، تے کارگو دے پیسے جیہڑے ہونے اوہ وی تسیں دینے آ۔ لگ بھگ 1 سال دا میل ہو گیا جے، نر وا ایہہ، ٹھیک اے، تہاڈے سامنے آ۔ ایہہ میں تھوڑا جیہا پرے نوں ٹور ذرا، میں تہانوں ہر طریقے نال تاں دکھا رہیا جس طرح سیل ہے۔ اوہ کچھ نہیں ہوندا، خیر، ہٹ جا راکی۔ تے اوہ وی تہانوں میں دکھاؤنا راکی دے کم کی کردا اے، پراتاں کداں خراب کردا، تہانوں اوہ وی اگلی ویڈیو چیک کراؤنا آ۔ تے ایہہ میل جے جیہڑا کہ اسیں فری دے رہے آں، ٹھیک اے۔ شرط میں تہانوں پہلے ساری گل بات دس دتی جے۔ جان توں پہلے چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لیو تاکہ کوئی ہور فری والا ڈاگ جیہڑا تہاڈے کول مس نہ ہو جاوے فیر۔